مالک کائنات دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اپنی امت دے لوگاں نوں دس دیو کہ جدوں اے منوں پکارن گے میں انہاں دی پکار نوں ضرور سناں گا تے میں انہاں دی شارک تو بھی زیادہ قریب ہاں۔ اے بندہ اپنے اونے دل دے قریب نہیں جنہ اللہ رب العالمین بندے دے قریب نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ فرمایا جدوں بندہ کوئی مشکل دے اندر بنس جائے، کوئی مصیبت دے اندر بنس جائے، ایسی مشکل اور مصیبت آ جائے کہ اس مشکل اور مصیبت دے ہر طرفوں ہر دروازہ بند ہوئے نا، کوئی تہاڈا بندہ ساتھ دینے والا نہیں ہے نا، کوئی بندہ تہاڈی مدد کرنے واسطے تیار نہیں، کوئی بندہ تہاڈی ہیلپ کرنے واسطے تیار نہیں، تے کوئی بندہ بھی تہاڈے نال کھڑا ہون واسطے تیار نہیں۔ ایسی مشکل اور مصیبت دے اندر بنس گیا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے دعا تسی کثرت نہ پڑھنی شروع کر دیو، اللہ حیران کن جناب تہاڈی غیبی مدد کرن گے، حیران کن جناب تہاڈے واسطے مدد دے انتظامات ہو جان گے۔ فرمایا اللہ اللہ ربی لا اشرک بی شیئا۔ یہ ترجمہ کی اللہ اللہ تو میرا رب ہے، اللہ اللہ ربی لا اشرک بھی شیئا، اللہ میں تیرے نال کسی چیز نو شریک نہیں ٹھہراندا ہے۔ جدوں رب العالمین نو بار بار تسی یہ دعا پڑھو گے اللہ اکبر، اللہ پھر تہاڈی غیبی مدد دے انتظامات ایسے کرن گے تسی حیران ہو جاؤ گے۔ آؤ میں تانوں اس دے بارے جناب بڑا احسن واقعہ سنانا ہوں، بڑا جناب اچھا اور تجربہ شدہ واقعہ سنانا ہوں۔ ایک بہت بڑے محدث نے، عرب دے محدث نے، انہاں دا نام ہے عبد الرحمن بن زیاد بن انم۔ اے بیان کرتے نے میں اپنے ساتھیاں دے نال سمندر دے اندر سفر کرنا نہ پیا، کرتے ہیں جناب روم دے کچھ لوگاں نے، روم دے جناب لشکر والیاں نے، روم دے جناب آرمی نے سانو پکڑ لیا ہے، بغیر کسی قصور تو سانو قسطنطنیہ دی جیل دے اندر جنا کے جناب قید کر دیتا ہے۔ اللہ اکبر، کئی سال ہوتے قید رہے نا۔ اللہ اکبر، کچھ وقت گزریا، اے جناب عیسائیاں دی عید آئی نا، روم دے اندر چونکہ عیسائی آباد ہے، انہاں دی عید آئی دینا بڑے بڑے اچھے کھانے جناب پکائے، بڑے بڑیاں اچھیاں ڈشاں پکائیاں۔ حضرات گل ذرا توجہ نال سنتے جایا جے، 2 منٹاں واسطے اپنی جناب اپنے دل اور دماغ نو میری زبان دی نوک دے نال جوڑ کے رکھو، گل ذہن دے اندر نشین ہو جائے، ذہن دے اندر نشین ہو جائے، ذہن نشین ہو جائے، اور جناب دل و دماغ دی تختیاں تے گل لکھی جائے نا۔ یہ بیان کرتے نے عید دے جناب عیسائیاں دی عید آئی، بڑے بڑے جناب انہاں اچھے کھانے پکائے، انہاں قیدیاں نو کھانے کھلائے۔ ایک عورت جناب اہل عرب دے نال بڑی نفرت رکھتی سی، انہیں کی کیتا بڑا وڈا مکر کیتا، اتنا بڑا مکر کیتا اللہ اکبر، جویں زلیخا نے حضرت یوسف علیہ السلام دے نال مکر کیتا۔ اللہ اکبر اللہ اکبر، کائنات دے رب نے اعلان کیتا ہے نا عورتاں دے بڑے مکر نے، ان ربی بکیدہن علیم۔ حضرت یوسف علیہ السلام دے نال عورت نے مکر کیتا، جیل دے اندر کلا دیتا۔ اس جناب بے ایمان عورت نے کی کیتا، اپنے جناب سر منڈوایا، اپنا گریبان چاک کیتا، اپنے منہ تے جناب کالک کالی سیاہی مل لئی تے بادشاہ دے دربار دے اندر چلی جاندی ہے، جا کے کہتی ہے بادشاہ سلامت تسی انہاں دے نال اچھا سلوک کر دیو، حالانکہ انہاں لوگاں نے، عرب دے لوگاں نے میرے شوہر نو ماریا، میرے بیٹے
نو قتل کیتا، میرے باپ نو قتل کیتا۔ تے بادشاہ بڑا غصے اندر آ جاندا ہے، یہ آندا ہے نا قیدیاں نو پیش کیتا جائے۔ دربار دے اندر قیدی پیش کیتے گئے، اللہ اکبر۔ تے ادھروں جناب نے جلاد نو حکم دیتا، فرمایا جیڑا اگے آندا جائے او دی گردن اتاردا جاؤ، اللہ اکبر، انہوں قتل کردا جاؤ۔ اے جناب عبد الرحمن بن زیاد کہندے نے میں اپنی زبان تو کثرت دے نال دعا پڑھنا پیا، اللہ اللہ ربی لا اشرک بی شیئا۔ بادشاہ نے جدو میرے وال ویکھیا میرے ہون جناب اینجے جھلدے نے پئے، کہندا ہے جلادا رک جا، اے بندے نو میرے نیڑے لے آ، انہاں نیڑے لے آندا گیا۔ اللہ اکبر، پوچھا کی پڑھنا پیا؟ آندے نے اللہ اللہ ربی لا اشرک بی شیئا، اللہ اکبر اللہ اکبر۔ یہ جناب دعا پڑھتے نے پے تے کیا اے دعا پڑھن دی وجہ تو انہاں لوگاں نو معاف کر دیو، انہاں لوگاں نو قیدی تو آزاد کر دیو۔ اللہ اکبر، پھر ثابت کی ہویا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ عزیز احباب گرامی، میں بھی تمہیں دعوت دیاں گا کہ اس دعا نو کثرت دے نال تسی بھی پڑھو، اور جڑے اپنے عزیز و اقارب نے انہاں نو دسو، جڑے دوست ساتھی مشکل دے اندر مصیبت دے اندر پھنسے نے۔ دعا یہ کرو کہ اللہ تعالیٰ مصیبتاں مشکلات تو بچا کے رکھے، لیکن پھر بھی کوئی آنن فانن آ جائے اس دعا کا کثرت دے نال وظیفہ کرو، مظلوم لوگوں نو خاص کر کے دسو۔ اللہ اکبر، جتھے بندہ مظلوم ہوئے گا اے دعا پڑھے، اللہ اکبر، کعبہ دے رب دی قسم ہے اپنے کو گل نہیں کرتا پیا، حدیث تے یقین رکھ کے گل کرنا پیا کہ اللہ او دی غیبی خزانے اندروں ضرور مدد کرن گے، اور جویں دی مدد بندہ چاہے گا اونج دی مظلوم دی مدد ہوئے گی۔ ویسے ہی مظلوم دے نال اللہ تعالیٰ دا ساتھ ہوندا ہے، اللہ کدی مظلوم نو اکیلا نہیں چھوڑ دے۔ اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔